کعبے دے غلاف تے سونے دے نال لکھیا ہویا سجے پاسے اس پر نالے تو نظر آئے گا فرمایا نبی عبادی انی انا الغفور الرحیم فرمایا میرے بندیاں نو خبر دے دیو روئے زمین تو آن والے میرے بندیاں نو پھیریاں پان والے ترلے پان والے ہاڑے پان والے میرا بندیاں نو نیر بہان والے انہاں بندیاں نو خبر دے دیو انی انا الغفور الرحیم اللہ کہندا میں غفور رحیم ہاں تے دوسرے پاسے لکھیا ہویا نظر مارے گا جدوں ہی جائیں گا ہر ایتاں اوتھے اوتھے لکھیاں ہوندیاں نے جتھے پہلے غلاب تے لکھیاں ہر سال غلاب بدلدا ہے لیکن او سونا منا دے صاحب نال لا دیندے نے جناب اللہ اکبر دوسرے پاسے لکھیا او ایدا سالک عبادی عنی فإنی قریب جدو سوال کرن سونیا تواڈے کولو میرے بندے اللہ کہے وائزا اور جب وا ومن اور وائزا اور جب سوال کا سوال کرن سونیا تواڈے کولو عبادی میرے بندے آنی او انی سی پہلے الف نال الف تے زبر زیر پیش آ جائے نا انو انی ایتھے عین نال آنی میرے بندے میرے بارے تواڈے کولوں سوال کرن اللہ کتھے میرے بارے سوال کرن انی میرے بارے میں اللہ کہتا ہے سوال کرے میرے بندے سونے محبوب آپ سے بس پھر قل دے وسیلے نال جواب نہیں دینا ایتھے نو خلاصہ نکل لگیا ہے یعنی جدو سوال ہور چیز دے بارے اندر کرن یسالونک عن الانفال مال فید دے بارے اندر سوال کر دینے غنیمت دا مال کیویں تقسیم ہونا چاہیدا ہے قل الانفال للہ والرسول اور فرمایا یسالونک ماذا ينفقون سوال کر دینے بندے خرچ کرن دے بارے فرمایا قل الافواہ جڑا ضروری ضروری ضروریات زندگی تو بچ جائے اللہ دے رستے اندر خرچ کر دیو یا سالونک عن الاہلا چاند دے بارے اندر سوال کرن فرمایا ہنی قل القل یا مواقیت للناس والا ج اللہ اکبر اللہ اللہ کہہ دیجئے میرے پیغمبر حج دا پتا دیندا ہے وقت دا دستا ہے نا چاند دے بارے اندر یا سالونک عن الخمر والبیسر سوال کر دینے شراب جوئے دے بارے اندر قل فی اسم کبیر سوال کرن شراب تے جوئے دے بارے فرمایا دو چیزاں کبیرہ گناہ نے شراب تے جوا کبیرہ گناہ ہے شراب ایک ایسی گدی عادت ہے اللہ دی قسم شرابی بندہ ایک وقت آئے گا او ماں نوں وی معاف نہیں کرے گا بہن نوں وی معاف نہیں کرے گا او دا دماغ معاف ہو جاندا ہے سارے جان دے گناواں دی جڑ شراب ہے اللہ معاف کرے اللہ سب محفوظ فرمائے جی جی میرے پیارے بھائی فرمایا کسے بھی چیز دے بارے اندر سوال کرن کل کہہ کے جواب دینا ہے جدوں میریاں واریاں ان اللہ فرما دے رہے میرے بندے میرے بارے سوال کرن پھر قل دے وسیلے نال جواب نہیں دینا اور ذریعے تے وسیلے نال جواب نہیں دینا ڈائریکٹ کہہ دینا ہے فَإِنِّي قَرِيب میں قریب ہاں میں نیڑے ہاں اللہ کتنا قریب ہے اللہ نے فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ کہتا ہے میں بندیا تیری شاہ رگ لالوی نیڑے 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 او بندیا کیوں لائے لے میرے نال پوڑیاں والے جھیڑے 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 او بندیا میرے دے تیرے دل دے اندر ڈیرے ڈیرے ڈیرے
ਦਾ ਕਿਉਂ ਜਾਣਨਾ ਹੈ ਮੇਰੇ ਤੋਂ ਪਰੇ ਪਰੇੜੇ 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 ਉਹ ਬੰਦਿਆ ਮੇਰੇ ਤੇ ਤੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਡੇਰੇ ਡੇਰੇ ਡੇਰੇ